السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی کی کہانی اج کل راج قصہ چلتا کھڑے مولانا فضل الرحمان دا بیان جڑا ہے انہوں تے لے دے ہے میڈیا تے سوشل میڈیا تے ہوں دے چرچے ہیں، ہوں دے تندے ہیں۔ مولانا صاحب بیان دیتا ہا بلوچستان تے پختونخوا دے وچ جڑی صورتحال احوال چلدی پئی اون تناظر وچ بیان آ مولانا آکھیا کہ جی ساکو آدن تساں لشکر بناؤ، پرائیویٹ جتھے بناؤ تے لڑو دہشت گردے نال تے تنخواہ تساں گندے ہو تے لڑوں اساں۔ ای طرح دا بیان آ کہ تنخواہ تو کو ملتی ہے، پیٹا تساں توں بدیں دے ہو کہ تساں جڑا ہے لڑنے تھوڑا کم ہے، حفاظت ساری بھی الٹا تساں ساکو آدے ہو۔ ای بیان تو گھن کے مولانا دے خلاف محاذ کھڑا کیتا گیا تے اتنا محاذ کھڑا تھا کہ ہن سنن وچ یہ بھی ہے کہ جناب انہوں دے خلاف ایک مقدمہ بھی درج تھی چکے اصول دے وچ فوج مخالف بیان دیون دے اوتے۔ کل سارا دن سارے نیشنل میڈیا دے اوتے پہلے استحکام پاکستان پارٹی دے اون چودھری صاحب دا بیان آئے، ان تو پہلے ول خواجہ آصف نیوی ول نون لیگ دے جڑے باقی لیڈران ہن، خواجہ آصف دے نال نال طارق فضل چودھری تھی گیا، عظمہ بخاری تھی گئی، عطا تارڑ تھی گئے، بہت سارے بیانات وال پیچھے آندے رہ گئے، جہاں تک کہ پنجاب اسمبلی دے وچ کل 2 قرارداداں بھی پیش کر دیتا گئے مولانا فضل الرحمان دے بیان دے خلاف۔ قرارداد مذمت اس طرح دی ہن پہلی استحکام پاکستان پارٹی کی طرفوں ایک قرارداد گئی ہے، وال ایک نون لیگ دے رکن اسمبلی نے بھی قرارداد پا دی ہے۔ صورتحال یہ ہے کہ کوئٹہ دے وچ آج فتویٰ نہیں ہے، دھرنا جاری ہے زیارت واقعے دے اوتے۔ تو پہلے ہناوڑک کا واقعہ بھی کیا، پولیس اہلکار شہید تھے، شہداء دا میتاں بھی اتھا موجود ہیں۔ ہن صورتحال یہ ہے کہ جناب معاملہ مسائل دا شکار ہے، ہن صورتحال گمبھیر تھی گئی ہے۔ بلوچستان حکومت کوشش کیتی ہے اتھا مظاہرین نال مذاکرات کرن دی، شہداء پیکج دا اعلان بھی کیتے، ان دے باوجود لوگ اتھا بیٹھن انہاں دا خیال ہے کہ ساکوں سارے علاقے دے وچ امن مہیا کیتا ونے۔ انہاں دے وڈا تے اہم مطالبہ ایشو سامنے آندا پیا۔ ہن کیا بندا کیا نہیں بندا یہ ہن اگوں دیکھن والی گل اسی۔ اج بھی میڈیا تے سوشل میڈیا تے یہ چرچے ہیں، سوشل میڈیا تے جمعیت علماء اسلام فضل الرحمان گروپ دے جڑے سوشل میڈیا اہلکار ہیں انہاں دی اچھی خاصی پریزنس ہے، انہاں دی موجودگی دی وجہ کنے مولانا دے حق دے وچ جڑا بیانیہ ہے وہ زیادہ وینا پے۔ مولانا دے خلاف ظاہر ہے حکومتی سطح تے بھی ٹرینڈ چلاون دی کوشش کیتی ویندی پئی ہے، جڑے عامی صحافی ہیں وہ بھی گال کرن دے پین۔ البتہ یہ ساری صورتحال دے وچ پیپلز پارٹی دی طرفوں متوقع طور تے کوئی سخت بیان مولانا دے حوالے نال نہیں آیا تے یہ صورتحال احوال ہے۔ ہن دیکھو کیا بن دے، یہ راجدھانی دے وچ چلدا پے معاملہ کہ تک پہنچ دے۔ مولانا دے جڑے رفقا ہیں انہیں دا آکھن دا یہ ہے کہ مولانا کہیں صورت وچ معافی نہ منگسن، کیونکہ مولانا نے جڑا بیان دیتے وہ بیان سیاق و سباق تو ہٹ کے پیش کیتا ویندا پے۔ مولانا پاکستان دے مخالف کرے ہی نہیں رہے، نہ ہی افواج دے مخالف ہیں۔ مولانا ہمیشہ پاکستان دے آئین دے تناظر وچ رہ کے گل کیتن، وہ جداں بھی گل کرن 73 دے آئین دے تناظر وچ ہلویندن۔ یہ ہن معاملہ کتھا ونج پئی دے یہ ایک دیکھن والی گل ہو سی۔ بلاول بھٹو زرداری آزاد کشمیر پہنچ چکے ہیں، اتھا انتخابی مہم دے سلسلے چ گئے۔